ڈنگر ڈھور درندے چار چفیرے نیں، بندے نہیں پر بندیاں ورگے چہرے نیں۔ او جنگلاں دے وچ کاہنوں بین وجاواں میں، میرے اپنے پنڈ چ ناگ بتھیرے نیں۔ واہ جی۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال نیں ثاقب بھائی۔ ہمیشہ دی طرح اج دا ولاگ جناب ساڈا بازار وچ فیر اے۔ اور گل اتے تسی غور کریا، تسی ساڈی لوکیشن نوں نہ ویکھیا اے۔ آکھدے نیں نا کہ جیہڑی چیز اندر ہوندی اے نا گلاس دے، اوہنوں ویکھنا ہوندا اے۔ جیہڑا گلاس اے، اوہ مٹی دا ہووے، لوہے دا ہووے، بھاویں سونے دا ہووے کھاں، بھاویں کچ دا ہووے۔ بھاویں کچ دا ہووے، گلاس نوں نہیں ویکھی دا ہوندا، اوہدے اندر والی چیز نوں ویکھی دا ہوندا اے۔ ثاقب بھائی، میں اک تینوں گل سنیندا چلاں۔ اک نا بندے دی بیٹی دی شادی آہی۔ جی۔ تے اس نے آکھیا اس جنج لیاون والے نوں بھئی اپنا 20 بندے لیاویں۔ اوہ نہ ہووے جے توں 400 بندہ لے کے آیا کھڑا ہوویں تے میرے کول 20 دا انتظام ہووے۔ اوہ جناب جدوں جنج the time آیا تاں اوہ 100 بندہ لے تے آ گیا۔ اچھا۔ جدوں 100 لے کے آ گیا، اس ناراض ہویا اگلا بندہ، اس آکھیا، یار تینوں آکھیا وی آ بھئی 20 بندے لیاویں، توں 100 بندہ لے کے آ گیا۔ تے اس بڑا سوہنا جواب دتا۔ اس جواب دتا کہ سرکار، بندے 20 نیں، باقی تے ساڈے رنگیاں ساریاں چبلاں نیں۔ ہاں جی، سمجھ آ گئی نا؟ ہاں۔ اس آکھیا اج بندے 20 نیں، ہاں جی، باقی ساریاں چبلاں نیں۔ ناظرین، اج حسد دی تہاڈے نال گل اساں شیئر کرنی بھئی حسد کی اے۔ کسے بزرگ کول کسے پچھیا بھئی حسد کی اے؟ انہیں جیہڑا جواب دتا جناب، گل سنن توں بعد میں تہانوں اوہ جواب دینا، تسی ویڈیو دے نال ہی رہو۔ کسے نا جٹ بندے دا کماد دی چھلائی ہوندی پئی اے، کماد دی۔ مل تے سٹو ہوسی۔ تے صبح اگوں راتی گڈیاں لوڈ ہونیاں تے صبح مل تے جانیاں۔ اچھا۔ اس بندے کافی لائے ہوئے ہن تے اوہنوں لگا کہ ایہہ جیہڑے نیں نا، ایہہ کم نہیں ہونا۔ اوہ مزدوراں والی پلی تے گیا، اس اتھوں دو مزدور لین دے سانجھرے سانجھرے، بھئی دو بندے ہور وچ چھڈنے آں۔ ہاں جی۔ بھئی تاکہ کم چھیتی ہو جاوے۔ مزدور جناب آئے، جس 12 کو وجے نا، اس آکھیا، یار بندے تاں اجے گھٹ نیں، کم تے مینوں نہیں مکدا نظر پیا آوندا۔ جیہڑے پہلے اوہ مزدور لے کے آیا، اوہدے نال اوہناں دیہاڑی مکا کے اوہ آیا 1000 روپیہ یا 1100۔ ہاں جی۔ اوہ 12 وجے مڑ گیا جناب مزدور پلی۔ مزدور مڑ بیٹھے ہوندے نیں بھئی، چلو کوئی آ ہی سکدا اے۔ ہاں جی، آس تے بیٹھے ہوندے۔ آس تے بیٹھے ہوندے نیں۔ اتھوں جناب اوہ دوویں مزدور ہور لے آیا۔ جسے 12 وجے وی اوہ لے آیا تے ٹائم 4 وجا نا، تے اوہنوں لگا بھئی کماد تے نہیں کنجی ہووے۔ تے راتی گڈیاں وی لوڈ کرنیاں، لمی مل تے اپڑاونیاں۔ اوہ جناب مڑ مزدور پلی تے گیا۔ اس دوویں بندے اتھوں ہور لے آندے۔ اچھا۔ کم ہون لگ پیا، شام ہو گئی، کماد کمود دیاں گڈیاں لوڈ ہو گئیاں۔ اچھا۔ ہن اس دیونی آہی انہاں نوں مزدوری۔ ہاں جی۔ ثاقب صاحب، سندے پئے او؟ جی، سن رہا میں۔ تے ہنگارا وی مڑ دتا کرو نا۔ جی، جی، میں۔ اوہ جناب دیونی آہی مزدوری، جیہڑے پہلے اس مزدور لیاندے ہن، انہاں دا پیسے مکے ہوئے ہن 11، 1100۔ 11، 1100 روپیہ۔ اس انہاں نوں جناب 11، 1100 روپیہ دیہاڑی وی دتی۔ جی۔ تے نال کوئی 200-200 انعام وی دتا۔ اچھا۔ واری آ گئی 12 وجے والیاں دی۔ انہاں نوں وی اس نے جناب 11، 1100 روپیہ وی دتا۔ 200 انعام وی دتا۔ 200 انعام۔ جس اس پہلے بندیاں نوں پیسے دتے ہن، اوہ بڑے راضی کھڑے ہن۔ انہاں آکھیا، کیا بات ہے یار، 1100 مکا ہویا، 200 اضافے وی لبھ گیا۔ لیکن جس پیسے 12 وجے والیاں نوں ڈھیجے نا، 12 وجے والے تے نچن لگ پئے بھئی آئے وی 12 وجے آں، ہاں جی، دیہاڑی وی پوری تے 200 روپیہ انعام وی لئی کھڑے آں۔ اس اوہ پہلے جیہڑے بندے آن، پہلے آئے ہوئے، ہاں جی، اوہ تھوڑا جیہا منہ لمکا گئے۔ ایہہ کم اساں زیادہ کیتا اے۔ اوہ منہ لمکا گئے جناب۔ اچھا۔ 4 وجے والیاں نوں انہاں سدیا، انہوں وی اس 1100 روپیہ دتا تے 300 روپیہ انعام۔ انعام دتا۔ اوہ جناب دووے جیہڑے دوویں آن اگلی پارٹی، جی، اوہ دوواں دا منہ لمک گیا۔ جی۔ اس بندیاں پچھیا، اس آکھیا، تہانوں ہویا کی اے؟ تہانوں تاں مزدوری پوری مل گئی، تسی کیوں منہ لمکائی کھڑے او؟ اس آکھیا، جناب، گل ایہہ نہیں اے، اسی پہلے آئے آں تے سانوں پیسے تساں 11، 1100 دتے۔ تساں آکھیا مکے ہوئے 1100 آن۔ ہاں جی۔ اس آکھیا، جیہڑے پچھے آ انہاں نوں کیوں 1100 دتا اے؟ اچھا۔ مطلب گل کرن دا انہاں نوں حسد پے گیا۔ حسد ہو گیا۔ انہاں نوں اپنی مزدوری دا مسئلہ نہیں۔ ہاں جی۔ انہاں نوں مسئلہ اے جیہڑا پچھلیاں نوں وادھو پیسے ڈھی گئے۔ ہاں جی، ہاں جی۔ اینوں سددے نیں حسد۔ کسے بزرگ کول کسے پچھیا بھئی حسد کی اے؟ ہاں جی۔ تے اس بزرگ اگوں سوہنا جواب دتا، جیہڑا اللہ دی تقسیم دے وچ مطمئن نہ ہووے اللہ دی تقسیم تے، اوہنوں سددے نیں حسد۔ حسد۔ ثاقب صاحب، میں اس نتیجے تے مڑ پہنچیا ہاں، جی، جی، بھئی لوگ نا اپنی پریشانی دی وجہ توں پریشان نہیں ہن۔ لوک دویاں دی خوشیاں دی پاروں پریشان ہن بھئی دوئے لوک خوش کیوں ہن۔ ہاں جی، ایہہ حسد ہی ہے نا۔ حسد دے بارے تسی کی آکھدے ہو؟ جی، میں ایہہ کہنا چاہواں گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم، انہاں کول سوال ہویا کہ بھئی حسد کی ہے؟ تے آپ نے فرمایا کہ بھئی حسد، جیہڑا حسد ہے نا، حسد، ایہہ جی نیکیاں نوں اس طرح مطلب تباہ کردی ہے، جس طرح جیہڑی ہے نا اگ، اگ جے لکڑ نوں بالکل تباہ کر کے راکھ کر چھڈدی ہے۔ راکھ کر چھڈدی۔ حسد ایڈی بھیڑی بیماری۔ بھیڑی بیماری ہے جی۔ تے جناب، حاسد جیہڑے لوگ نے نا، انہاں کولوں ذرا دور رہو۔ حاسد تہانوں خوش ہوندا نہیں انہاں ویکھ سکنا۔ بھلے تہاڈے دوست ہن، سجن ہن، بیلی ہن، رشتہ دار ہن، جدوں تسی کامیاب ہون لگسو، تے انہاں دے چہرے دے ضرور چیک کر لینا۔ پہچان وی رکھو سر جی۔ انہاں دی پہچان ادوں ہی ہونی جدوں تسی کامیاب ہو رہے ہو، اس توں پہلے حاسد دی پہچان نہیں ہوندی۔ حسد کرن والے دے سر وچ کیہڑے سنگ لگے ہوندے؟ ہاں جی۔ تے امید ہے کہ تہانوں ولاگ اج دا چنگا لگا ہووے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کرو تے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لو۔